الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طاعا وتمتعا فیہا طویلا یا ربا محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم بنبی عربی رسولا مدنی بأخیہ اسد اللہ مسمی بعلی وبزہرائے بطولا وبأمن ولدتہا وبسبتہ وبشبلہ ہما نجل زکی وبسجاد وبالباکر والصادق حقا وبموسیٰ ورضائن بتقی ونقی وبذلسکری حجت القائم بالحق الذی یضرب بالسیف بحکما عدلیا بتقبل بقبولا حسنا رب دعانا بمحمد بعلی اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ذکر پاک دی قبولیت واسطے درود پاک دے نال سارے زبان معطر فرماؤ اللہم۔ اپنے اپنے گناہاں دی بخشش واسطے پھر بھی درود پاک نہ زبان معطر فرماؤ اللہم۔ بسم اللہ۔ مجلس پاک دی قبولیت واسطے پھر بھی درود پاک نہ زبان معطر فرماؤ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سادات و غیر سادات حاضرین مجلس، میری حیثیت کوئی ذاکرانہ حیثیت نہیں، دعا حاصل کرنے واسطے حاضر ہو گیا۔ سیدزادہ تشریف فرمائے، کوشش کردہ زیادہ دیر انتظار نہ کرواواں، بہت مختصر نوکری ڈیوٹی۔ پہلا جملہ ہے، پہلی بات ہے، میں نہیں پتا کہ میں وصول فرماؤ گے، کتنا بولو گے۔ کائنات خدا دے وچ تہاڈی توجہ ہے نا میرے پاس میرے بھائی؟ یہ موبائل جہاں بھی ہے کو مہربانی کر چھڑے کو ذرا سائلنٹ کر لے، آف کر لے، توجہ دا طالب ہو۔ کائنات خدا دے وچ خوش نصیب ترین ہے او انسان جس دے امام دا نام علی ہے۔ بہت شکریہ ہے، بہت نوازش ہے، کوئی لمبی چوڑی بات نہیں، جتنی بات کروں گا اتنی ضمانت نال کروں گا۔ بسم اللہ، اجازت ہے۔ 23 سال دا عرصہ ہے نزول قرآن دا۔ میری آواز سارے تک پہنچ رہی نا میرے بھائی؟ 23 سال دا عرصہ ہے نزول قرآن دا۔ میں دعوے نال آکھ رہا، چیلنج نال آکھ رہا، 23 سال دے عرصے دے وچ پاک رسول نے جیڑی شے مسلماناں کولوں منوائی ہے او وکھائی نہیں۔ حیران نہ ہو، پریشان نہ ہو، میں نیڑیوں گل مکا دینا، بڑی جلدی کرنی ہے۔ 23 سالاں دے عرصے دے وچ جو کچھ پاک رسول منوایا وکھایا نہیں۔ مسلمانہ دی عقل والی کوئی حد نہیں مک گئی۔ مثلا پاک رسول فرمایا اللہ ہے، ویکھیا کسے نہیں، سارے من لیا۔ سرکار فرمایا جنت موجود ہے، ویکھی کسے نہیں، مان تھوڑا جے بولو نا میرے نال، جنت ویکھی کسے نہیں، من سارے لئی گئے۔ جہنم کسے نہیں ویکھی، من سارے لئی۔ سرکار فرمایا حوراں موجود نے، ویکھیاں کسے نہیں،
मन सारियां लई। सरकार फरमाया जबरील मेरे को अल्लाह का पैगाम लैके आउंदा है, फिर तुहाडे तक पहुंचा रहा। जबरील ना किसी आउंदा वेखिया है ना किसी जांदिया वेखिया है, मन सारियां ले आए। ओ मुसलमान तेरी अकल नूं क्या हो गया? लड़ाई कोई नहीं, बहस कोई नहीं, झगड़ा कोई नहीं। अल्लाह किसे नहीं वेखिया, सारे मन लिया। जन्नत किसे नहीं वेखी, सारे मन लई। जहन्नम किसे ना वेखी, सारे मन लई। हूरो गिलमान किसे ना वेखे, सारे मन लए। जबरील किसे नहीं वेख्या, सारे मन लए। मुसलमान तेरी अकल नूं बन के गया। जो कुछ रसूल नहीं विखाया वो अखां बंद करके मनते गए हो। 23 सालों तो बाद रसूल आदे रहे ने मन कुम तो मौला, विखा विखा के आदे रहे ने। बाबा क्या कहन, सौखा रसूल बड़ा सौखा किया। इत्थे काम मुसलमाना उल्टा कर छोड़े। अच्छा कैसी हैरत की गल है, असी गल करने हुण साडे विचों कुछ वड्डे उठ के लड़ाई होंदी है, झगड़ा होंदा है। साडी सुलह रही कदों? झगड़ा होंदा जी, ये गल्लां ना करो। क्यों ना करो? कुरान बदल भाई, असा छोड़ देने गल्लां, कुरान बदल ना। मेरे वालद, मैं गल करन लगा, मेरे वालद एक मजलिस पढ़ के उतरे, विलायत अली ते मजलिस होना, कसीदा भी विलायत अली ते पढ़िया, गुफ्तगू की थी विलायत अली ते की। मजलिस पढ़ के उन्हें छोड़ी, इवें जिवें बारगाह के सामने गली, वो गली कुछ लोग नाल टुरदे जांदे, पिछों एक बंदा आया दौड़ के, मलक साहब खलोवे आए, मलक साहब खलोवे आए, ये तशाहुद च पढ़ना चाहिए अली वलीउल्लाह? उन्हें उत्थे खलो के आख्या नहीं। उस आख्या वेखो जाकरां दे दीन ईमान, मैंबर ते आदे रहे ने पढ़ना चाहिए है, गली च आके आदन जी नहीं पढ़ना चाहिए। उन्हें फरमाया यार रौला ना पा कमलिया झलिया, पढ़ना चाहिए पर किसी तो पुछ के नहीं पढ़ना चाहिए। ये पुछण वाली गल? आखिरी बात, कोई बंदा ऐसा हो तो हाथ जरूर खड़ा करे भाई। कोई बंदा ऐसा है जिहड़ा चाहता हो कीते हुए अमाल जाया हो जाए? आवाज नहीं आई जी, कोई बंदा नहीं चाहता। हर इंसान अपने अमाल दे नाल उतना ही प्यार करता है जितना कि एक मां अपने जवान पुत्र नाल करती। अच्छा मां नूं पुत्र प्यारा बड़ा है ना, खुदा न खास्ता ऐसा हो, एक मिसाल दे रही, जवान पुत्र मर गया, मां नूं प्यारा बड़ा है ना, दफन ना करे, पुत्र की लाश संभाल के कमरे दे विच बंद कर ले। वो पुत्र की लाश नूं कमरे च बंद करेगी, उहदा रद्दे अमल, उहदा रिएक्शन जानते हो की होएगा? क्योंकि उहदे जिस्म चों रूह निकल गई। थोड़ा जिहा बोलोगे मेरे नाल तां गल बननी है। क्योंकि उहदे जिस्म चों रूह निकल गई है, उहदे सर विचों बदबू आएगी, उहदे चेहरे दे विचों बदबू आएगी, उहदे सीने दे विचों बोलो ना, उहदे सीने दे विचों बोलो ना मेरे नाल, बदबू आएगी। उहदे शिकम विचों बोलो मेरे नाल, बोलना है तां जान छुटनी है। उहदे शिकम विचों, उहदे पैरां विचों, उहदे सर विचों बदबू आएगी। क्यों बदबू आएगी? क्योंकि जिस्म विचों रूह निकल गई। जिवें जिस्म विचों रूह निकल जावे सारा जिस्म बदबूदार है, इवें अगर दिल विचों विलायत अली निकल जावे ओदा रोजा भी बदबूदार, ओदा हज भी बदबूदार, ओ आप भी बदबूदार।
بہت شکریہ، بہت نوازش ہے۔ کاش اس مسلمان نو یہ پتہ لگے اس ولایت تے مول کیڈا ہے، یہ تے خرچہ کیڈا ہے۔ نہ کو پڑھ سکتا یہ خرچہ، نہ کسی دے وس دی گل۔ ایک آنسو آ گیا، ایک ہور آ جائے۔ علی بادشاہ دی پاک زندگانی دے وچ مرشد دو موقع ایسے جتھے علی بادشاہ بڑا ڈاڈا اوکھا روئے۔ پہلا موقع تساں سندے رہندے ہو، دوسرا موقع شاید تہاڈا سنیا نہیں، گھٹ پڑیا گیا۔ پاک سیدہ دی شہادت تے علی بادشاہ بڑا روئے۔ دوسرا موقع جان دیو کیڑے؟ او جس وقت پاک نبی اعلان نہیں کیتا من کن تو مولا دا، لوگ مبارکاں پہ دیندے ہیں۔ جناب سلمان فرمائندے ہیں میری دید پئی، او پلانیاں دا ممبر، اس ممبر دے پچھلے پاسے جا کے علی ڈاڈا رونے۔ جناب سلمان فرمائندے ہیں میں قدمہ تے ہاتھ لا کے فرمایا آقا تواڈی پاک ولایت دا اعلان ہویا ہے، ایڈا اوکھا روئے ہو، مولا کیوں؟ فرمایا سلمان یہ جڑا ولایت دا تاج اج میرے سر تے سج گیا ہے نا، یہ تاج تے میرے سر تے آ گیا ہے، اس تاج دی قیمت میریاں دھیاں درباراں تے بازاراں وچ جا کے دیونی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بڑا نواب ہے وہ آدمی جدی اجن بھی ہائے نہیں ہے۔ خالی ولایت بچاون دی گل نہ آئی، یہ ولایت پورا دین ہے بابا۔ ولایت تو بغیر کوئی دین نہیں، کوئی مذہب نہیں۔ ولایت بچاون واسطے بادشاہ دی اولاد نو دستخط کرنے پے گئے، وطن چھوڑنا پائے گا، دستخط کیتے گئے۔ خالی مردہ نہیں چھوڑنا، بھائنا نال جاونا ہے۔ حسین کیتے اکبر جائے پتر دینے پاؤنے۔ شرائط طے ہوندیاں رہیاں، حسین دستخط کر دے آئے۔ ایک اوکھی گل ہے، اگر سمجھو نوکری تمام۔ اتنی شرائط تو بعد بھی دین نہ بچیا۔ عزاداری دا لکھنؤ جملے دی قدر کرائے۔ اتنی شرائط تو بعد بھی، اتنی قربانیاں تو بعد بھی کسے 4 سالاں دی معصومہ دے کناں دے دوران دی لوڑ پائے گئے، حسین دیتے۔ او شام دا زندان ماتم کر دی ہوئی خاموشی، وین کردہ ہویا اندھیرا، بابا بابا کر کے روے۔ جس وقت معصومہ بابے دا نام چاہ کے وین کر دی ہے، شام دی نگری ہلاوے کھاندی۔ میں نے اجن بھی یاد ہے، میں نے ایک جگہ وقت ملیا، بابا ریاض شاہ بادشاہ دی اس ویلے طبیعت کو ٹھیک نہ آئی۔ انہوں نے فرمایا بھی آخر کیوں نہ پڑھنا ہے تے لمبا نہ پڑھے، سردی دا موسم۔ میں کہا جی میں 2 جملے پڑھ دا۔ انہوں نے میں نے رو کے آکھیا کہ 2 باری میں تیرے کو گل پہلے بھی سنی ہے، تو گل پوری کیوں نہیں کرتا؟ میں کہا بابا جی تساں حکم فرماؤ۔ فرمایا ایک باری پھر پڑھے نہ کی پڑھے آئی، معصومہ جو روندی آئی تا چپ کی میں کی تھی۔
مدت دے بعد رول موئی دھی کو رول موئے بابے دا سر ملیا. بابے دا سینہ تے ہے کوئی نہیں. اپنے آپ نو معصومہ زمین تے دراز کیتا, بابے دا سر چاہ کے سینے دے نال لا کے پہلا وین کر کے آدھیے بابا آپ اپنی قسمت نا, کل میں تیرے سینے تے سمجھی رہی ہاں, آج تو میرے سینے تے آرام کر. بابا جی فرمایا کہ تو ہمیشہ ایک وین چھوڑ جانا ہے, ایک وین ضرور پڑھیا کر. اے ایسا نہیں ہو پڑھیا, تو پڑھیا کر. میں کہ بابا جی حکم فرماؤ. فرمایا پتر گل اوکھیے لیکن کریں ضرور. میں ہن تک جملہ 2 جاتے پڑھیا ہے, اس تو بعد اس وجہ تو نہیں پڑھیا. لوگاں بے نیازی کی تھی, وہ اشتہار وڈا نام دیکھ دیں پھر گل سن دیں. اللہ اکبر. میں جگن کتے کلیاں عبادت دا کوئی موڈ بن جاوے نا, پھر اپنے آپ نو یہ جملہ سنا لینا. اللہ دا نام میں ہاتھ جوڑی کھڑا, میرا لفظ ضرور سمجھے. بابا جی فرمایا وین ضرور پڑھیا کر. بابے دا سر چاہ کے ہاں دے نال لا کے مخدومہ وین کر کے فرمایا بابا اکھاں کھول کے ویکھ, تیرے تو بعد مسلمانہ میں نے یتیم سمجھ کے اتنا پیار کیتا ہے, میرے سر دے وال بڑے تھوڑے رہ گئے. اب میں صدقے ہو جاواں, میں صدقے ہو جاواں, میں صدقے. اللہ اکبر, اللہ اکبر. بابا اکھی کھول کے ویکھ, دادی زہرا ترا میریاں پسلیاں سلامت نہیں رہی. بابا اکھی کھول کے ویکھ, میں نے شام دے زندان دی گرمی کھا گئی. بابا میں نے ہوا نہیں لگ دی. وین کر دیا نا معصومہ. مولا سجاد کو قریب بلایا. سجاد پھرا, میں نے پک لگ گیا, میں دنیا تے رہنا نہیں, موگے میری نوکری. سجاد پھرا میری چند وسیعتاں ہی نہیں, جڑن میں دنیا تو ٹر جاواں نا. اس یزید لانتی کو میرے کفن واسطے سوال نہ کری, میں بے کفن پیو دی تھی. سکینہ بسم اللہ. سجاد پھرا رات دے ویلے میری میت چاویں, ممی اپنے وقت دی بطول. سکینہ بسم اللہ. سجاد پھرا قبرستان دی سب تو جھکی جات میری قبر بناویں. امام ہن جان دیاں تفسیر غم واسطے سوال کیتا, معصومہ تیری قبر نیویں جاتے جھکی جاتے کیوں بناواں. سجاد پھرا تن پتہ ہے نا, جھکی جاتے پانی جلدی آ جاتا ہے. میری قبر ہو سی نا نیویں جاتے کڈاں تا بارش لاسی. سجاد پھرا میری آخری وصیت ہے. لوگ تا قبراں دیاں ڈھیریاں بنائیں دیں نا. سجاد پھرا میری قبر دا نشان مٹا دینا, میری قبر دا نشان نہ بناویں. امام ہن جان دیاں پھر تفسیر غم واسطے سوال کیتا, معصومہ قبر دا نشان کیوں مٹا دیواں. بندہ ہے کو جڑا لفظ سمجھے, نشان کیوں مٹا دیواں. معصومہ فرمایا تساں امام و موقع دے گواہ ہو, تاں پہ یہدیاں میری قبر دا نشان مٹا دیویں. انہاں میرے بھرا اصغر دا جنازہ کوئی ہتھاں نال تا نہیں نہ لبا, متاں کوئی نیزیاں والا میں غریب دی قبر تے آ جاوے. ٹر گئے پاک سائن دنیا تو, موگے میری نوکری. ایک سید آدھے آخری گل پہ, بہت سارے ذاکرین انہوں نے لکھے ہوئے وین پڑھ دیں. سید گلزار بخاری قسمت تقدیر اس سید زادے کو شام لے گئے. ایک قافلے دے نال شام ٹر گئے. ہر روزے دے اندر جا کے سجدہ سلام کر دے رہے. جڑے لے پہنچے نا حسین مولا دی 4 سالاں دی بے موسمی بڑھڑی دھی دی قبر تے, سارا قافلہ اندر ٹر گیا. سیدزادہ باہر ہو گئے. وہ قافلے والے میں کسی گل کی تھی, جو پتہ کرو سیدزادہ اندر نہیں آئے, پتہ کرو کوئی مسئلہ بن گیا ہوئے. لوگ باہر آئے. سیدزادہ تہاڈی پاک دادی دا مزار ہے, تساں باہر رک گئے, تساں اندر کیوں نہیں آئے. انہاں فرمایا میں جان بوجھ کے باہر رک گیا.
सैयदादा हर रोजे दे अंदर जाके सजदा सलाम करते रहे हो, इत्थे बाहर क्यों रुक गए हो? उन्हें फरमाया मैं इसे मकाम ते जान बुझ के रुक गया, इस वजह तो रुक गया मैं अपनी 4 साल की दादी ते कोई सवाल करना है। उन्हें उस जाते इस तरह लिख के मेरे बुजुर्गों को दी, भाई मलक साहब तुहाडे तो बेहतर कोई बंदा नहीं मिलिया, ये बंद जरूर पढ़िया है, मेरी जिंदगी का नहीं पता अज है कल हाँ या नहीं हाँ। सैयदादा क्या पूछना चाहते हो अपनी दादी ते, क्या सवाल करना चाहते हो? रोमिना ले आओ, दर्दा ले आओ। सैयदादे ने अपनी दस्तार लहा के जमीन ते सटी, गिरेबान चाक कीता, रोजे दे पासे डेक के डूहे हथ मथे ते रखे, मथे ते हाथ रख के फरमाइंदे ने मासूमा इया गल पुछण वास्ते आया, ऐ बचपन फातिमा ज़हरा दा ओ साडा कर मंजूर सलाम, असां पाकिस्तान चो आए हाँ तेरे शहर च करन कयाम, इया पुछण वास्ते आया मासूमा मैनू जवाब दे, क्या हाल आई कन दे जख्मां दा?